بابا جی شمشام مرحوم رحمت اللہ علیہ اکثر کیا کرتے سن، او میں صدقے نورانی دند نے، میرے پیغمبر جو دندان زخمی ہوئے، اوے میں صدقے نورانی دند نے، او جویں موتی ڈبی وچ بند نے، میرے پیغمبر دا چہرہ، اوے میں صدقے نورانی دند نے، او میں صدقے نورانی دند نے، او جویں موتی ڈبی وچ بند نے، او کھڑ کھڑ نہ کہہ کے لاون دے، جویں اسی کھڑ کھڑا کے ہسنے نا میرے محبوب انج کھڑ کھڑا کے نہ ہس دے، او کھڑ کھڑ کے نہ کہہ کے لاون دے، بس ذرا کوئی مسکراون دے، بس ذرا کوئی مسکراون دے، او جے چہرے تبسم آ گیا، او جے چہرے تبسم آ گیا، او ویڑے نو چانن لا گیا، میرے پیغمبر دا چہرہ انور، او جے چہرے تبسم آ گیا، میرے پیغمبر کدی کھڑکڑا کے نہ ہسے، جویں اسی ہستے ہستے کدی ادھر ڈگ پے کدی ادھر ڈگ پے، میرے آقا تھوڑا جا تبسم فرمان دے، میرے آقا مسکرام دیتے ہیں، میرے نبی دے دندان این موتیاں دی طرح چمک دے، میرے آقا علیہ السلام جے چہرے تبسم آ گیا، او ویڑے وچ چانن لا گیا، میرے پیغمبر دے دندان زخمی ہو جاندے نے، تے اماں جی پتہ کی کہندیاں نے سونیا مینوں اے تے دسو جنہ تانوں میدان احد وچ ستایا گیا ہے، کدی ہور بھی تانوں کتے اتنا دکھ پہنچیا ہے؟ میرے آقا علیہ السلام کہندے نے میری عائشہ اماں جی ایسا اپنے محبوب دا چہرہ ویکھ کے اکھاں دے وچوں آنسو نکل آندے نے، اپنے اس پیارے پیغمبر دا چہرہ ویکھ کے انج خون نکل رہا میرے نبی دے دنداں دے وچوں، تے اماں جی رون لگ پیندیاں نے، کہندیاں نے سونیا کنا ستایا ہے تواڈی قوم نے، کدی اور بھی دن یاد ہے وے؟ میرے آقا فرماندے نے ایک احد دا میدان مینوں بڑا یاد آوندا ہے، ایک او دن مینوں نہیں بھلدا جدوں میں رب دی توحید دا اعلان کرن واسطے نکلیا سا، میں انہاں نوں لات منات عزا تے حبل تو روکنا سا، انہاں نے انج کر کے اپنیاں چولیاں دے اندر روڑے پا لے تے مینوں اگے اگے دوڑا رہے تے مینوں پچھوں پتھر مار رہے، میرے آقا اپنے مشن نال اتنا پیار کر دے سن، او یارو ذرا تصورات دے اندر آ کے سوچ، میرے پیغمبر انج چل رہے نے گلیاں دے اندر تے پچھوں انج کر کے میرے نبی نوں وٹے مارے جا رہے نے، میرے پیغمبر دے جسم بھی جناب جدو وٹا وجدے روڑے وجدے نے نبی دا جسم لو وہ لوہان ہو جاندے، میرے آقا فرماتے نے عائشہ دو دن اے مینوں نہیں بھول دے، ایک میدان احد دا دینے، ایک او دن جدر مینوں بڑے روڑے مارے، ہائے اللہ میں قربان جاواں، او میرے پیغمبر نے تکلیفاں برداشت کی تیاں، انہیں مخلصاً اپنے مشن دے نال، کیونکہ اللہ فرماندے نے وَمَا أُمِرُوا إِلَّا لِيَعْبُدُوا اللَّهَ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ، او کائنات دے لوگوں اپنیاں نمازاں نو خالص کر لو، کائنات دے لوگوں اپنیاں نیکیاں نو خالص کر لو، دکھلاوے تو بچ جاؤ، دکھلاوے تو بچ جاؤ، میرے آقا علیہ السلام نے انہیں مخلص نے اپنے مشن دے نال، میرے آقا علیہ السلام فرماندے نے عائشہ مینوں تانے دے رہے سن، تانے دے رہے سن، اینج آسمان تک فرشتہ آمدے تے آ کے کہندا ہے پیغمبر حکم کرو تے اسی اینج پہاڑاں نو ملا دئیے، اسی انہاں پہاڑاں نو ملا دئیے، انہاں نو ختم کر دئیے، عائشہ میں انہا مخلص اگر میں کہہ دیندہ نا کہ انجی کر دیو اللہ نے انہا نو ختم کر دینا سی، لیکن میں اپنے مشن نال انہا مخلص میں اپنی اس تبلیغ دے نال انہا اخلاص رکھے آسی، میں کیا نہیں اللہ ایک وقت آئے گا انہا دے وچوں اللہ دین دے ہیرے پیدا کر دے وے گا، پتھر مارن والے آیارام، او میرے پیغمبر تے
اپنے مشن والے نے مخلص سانے ایج کر کے لوگ پتھر مار رہے ہیں تے میرے آقا فرماندے نے پتھر مارن والے آیارا جے تو میرے وال آویں قسم خدا دی سینے لاواں تے کدی نہ دوزخ جاویں وما امروا الا لیعبد اللہ مخلصین لہ الدین جیڑا بندہ اپنے کاز نال اپنے مشن دے نال مخلص ہو جاندہ ہے خاص کر کے دین دے معاملے دے اندر اللہ اس بندے نو دنیا تے آخرت دے اندر اللہ عزتاں عطا کر دیندہ ہے